نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی، فرمایا میں اللہ دا آخری نبی ہاں، میرے بعد نبی کوئی نہیں۔ اگر کوئی نبی ہوندا تے عمر ہوندا، سبحان اللہ۔ میرے بعد نبی کوئی نہیں، اگر کوئی نبی ہوندا تے عمر فاروق ہوندا، یعنی جنیاں کوالٹیاں نبی وچ ہونیاں چاہیدیاں نے وہ ساریاں فاروق اعظم دے اندر موجود نے۔ سرکار نے فرمایا پر میں اللہ دا آخری نبی ہاں، میرے بعد نبی کوئی نہیں، اگر کوئی نبی ہوندا تے عمر ہوندا۔ اے نیشان والے امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آپ ایک دن اس طرح بیٹھے ہوئے نے، آپ دی مجمع وچوں، آپ دی محفل وچوں ایک بندہ اٹھیا ہے، سبحان اللہ۔ اٹھ کے آندا کہ امیر المومنین